زہرا دے نوکر زہرا دے. میں پہلے آمد پڑھی اور سرکار دی نعت پڑھی وقت شان مصطفیٰ اور شان علی اور گل آ گئی انہاں دی جڑے اس گھرانے دے نال محبت ہی کر دین تے انہاں دی عقیدت مان دین اس گھرانے دے نوکر ہیں کیڑے کیڑے احمد علی حاکم نے وضاحت کی تھی تھوڑی سماعت تک پہنچی نہ ایک دفعہ بات بولو سبحان اللہ. ہندے ڈیر وڈے لجپال دے نوکر زہرا دے نوکر زہرا دے رندے مرین دے بعد وی نال دے نوکر زہرا دے نوکر زہرا دے. اور کیڑے کیڑے نوکر نے کوئی داتا کوئی خواجہ پاک پتیدہ کوئی راجہ کوئی داتا کوئی خواجہ پاک پتیدہ کوئی راجہ باہوت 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 گلدر لال دے نوکر زہرا دے نوکر زہرا دے نوکر زہرا دے. تارے سیکنڈ لاسٹ شعر شان اولیاء کی وضاحت ہے. تارے سون نہیں دے دے فجر نہیں دے دے غور نہیں دے دے تارے سون نہیں دے دے فجر نہیں دے دے غور نہیں دے دے کر دے دے کر دے دے کر دے دے یار کمال نوکر زہرا دے نوکر زہرا دے. حسن حسین دی پاک ہے امی بڑی بڑی گل میں آنکھیں سر سوارنا نہیں آنکھیں. حسن حسین دی پاک ہے امی حسن میں دوبارہ موقع دینا کہ اس ذات کا نام سنتے سبحان اللہ کو دسم. حسن حسین دی پاک ہے امی پاک ہے امی